السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادی له ونشهد ان لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ تتنزل علیہم الملائکۃ فلا خوف علیہم ولا هم يحزنون۔ قال اللہ تبارک وتعالی وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ والثمرات وبشر الصابرین۔ کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے۔ کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے۔ کلمہ چھڈ دے بلال نو کہن کافر، پتھر مار دے تلیاں چ کل لا کے۔ تے میں کلمہ نہیں چھڈنا بلال کے آ
تسی ویکھ لو اپنا ٹل لا کے رب نے رنگ بلال دا ونڈ چھڈیا ہر سونی صورت تے تل لا کے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے مسجد دی رونق بنن دی توفیق عطا فرمائی ہے اپنے گھر اندر بھیجے ہے۔ میں دعا گو ہاں اللہ میرے جتنے سامعین نے جتو جتو چل کے آئے نے اللہ سب دا اونا بیٹھنا اپنے دربار عالیہ دے اندر قبول فرمائے۔ حضرات پچھلے جمعہ تو صحابہ کرام دی عظمت اور اہل بیت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والے ہم دا ذکر چل رہے ہیں اور انہاں دے ذکر کردیاں ایک مینوں ہستی ایسی یاد آئی جنہاں نو مؤذن مصطفیٰ کیا جاندہ ہے اور جنہاں نے اسلام دی ابتدا دے اندر مارا کھا کے اسلام دی آبیاری واسطے اپنے جسماں نو پیش کیتا، اسلام دی خاطر اپنیاں جانا دے نذرانے پیش کرنے والے اے لوگ کون نے؟ میں ایک نبی پاک علیہ السلام دے صحابی دا ذکر کرنا چاہنا جنہوں دنیا بلال حبشی کہندی ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرات بلال انہاں دے والد دا نام ربا ہے، والد بھی غلام، حضرت بلال خود بھی غلام، والدہ بھی غلام نے، ایک غلامی دی پیڑھی نسل با نسل چل دی آ رہی ہے اور حضرت بلال حبشی نبی پاک علیہ السلام دے وزیر خزانہ سن، نبی پاک دے پیسے حضرت بلال دے کول ہوندے سن رضی اللہ تعالی عنہ، اور حضرت بلال 580 عیسوی دے اندر حبشے دے اندر پیدا ہوئے نے اور انہاں دی 642 عیسوی دے اندر وفات ہوئی ہے۔ دمشق دے باب صغیر شہر دے اندر انہاں دی قبر ہے۔ اللہ جتھے لیٹے نے قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ حضرت بلال دی ساری عمر جو ہے 62 سال زندگی دے ایام گزارے نے اور نبی پاک علیہ السلام دے اس صحابی دی کنیت ابو عبداللہ ہے اور دوسری کنیت ابو عبد الکریم ہے، اور حضرت بلال ابتدا جدو اسلام دی نبی پاک علیہ السلام نے کیتی ہے، مردہ دے وچوں سب تو پہلا کلمہ پڑھن والے ابو بکر صدیق سن، عورتاں وچوں کلمہ پڑھن والے حضرت سیدہ ختیجہ سن، بچیاں چوں کلمہ پڑھن والے حضرت علی المرتضیٰ سن، غلامہ چوں کلمہ پڑھن والے سب تو پہلا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ سن، اور اسلام دی ابتدا دے اندر جنہ تے سب تو زیادہ ظلم کیتے گئے انہاں دے اندر پہلا نام نبی پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آمدہ ہے،
اس تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نام، تیسرا نام حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ دا، چوتھا نام اماں جی سمیہ رضی اللہ تعالی عنہ دا عمدہ ہے، پنجواں نام حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا عمدہ ہے جنہ ابتدا دین دی خاطر، چھواں نام حضرت عمار بن یاسر دا رضی اللہ تعالی عنہ جنہ دین دی خاطر اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام غار حرا دے اندر کچھ سامان کھان پین دا لے جا کے نبی علیہ السلام اوتھے عبادت کریا کر دے، غار دے اندر بیٹھ کے ایک دن نبی علیہ السلام غار دے اندر گئے نے تے نال حضرت ابو بکر صدیق، ذرا سارے مل کے کہو رضی اللہ تعالی عنہ بھی نال نے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا دے اندر معصومن الخطا نبی ہے جن اپنی پوری زندگی اندر ایک خطا بھی نہیں کیتی، ایک گناہ بھی نہیں کیتا، اور میرے نبی نے 63 سالہ زندگی اندر ایک بھی جھوٹ نہیں بولیا، ایسی پیاری ذات میرے نبی دی غار حرا دے اندر میرے مصطفیٰ لمبے سجدے کریا کر دے، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، اللہ آکھے نہ جاگ اتنا عبادت اے ہو جئی ہووے، میرے نبی نے عبادت کر کے اپنی امت نو پیغام دیتا ہے، آزمائش پریشانی آ جائے رب دے سامنے سجدہ کرنا، کائنات دے مالک دے سامنے، میرے پیغمبر غار حرا اندر عبادت کر رہے نے، سجدہ ریز نے، تے میرے نبی نے سلام پھیر کے حضرت ابو بکر نو فرمایا ابو بکر پیاس منو بڑی لگی ہے، میرے پیغمبر دا غلام غار حرا چو باہر نکلیا تے سامنے ویکھیا ایک کالے رنگ دا بکریاں پیا چرا رہا وے، ایک کون ہے جنو دنیا حضرت بلال کہیں دیئے رضی اللہ تعالی عنہ، اور نوجوانوں مسلمانوں انہاں صحابہ دا ذکر کرن دا مقصد یہ ہوندہ ہے کہ انہاں دی زندگی نو نمونہ بنا کے اپنی زندگی نو انہاں دی طرف چلایا جائے، ایک ہوئی صراط مستقیم والے لوگ نے، ایک ہوئی ہدایت یافتہ لوگ نے، ایک ہوئی اولئک ہم الحق اولئک ہم المفلحون فلاح پان والے ایک ہوئی صحابہ نے بڑی محبت نال بڑے ہمتن گوش ہو کے نبی پاک دے اس جان نثار دا ذکر سنیا جے، میں چاہنا کہ انہاں دی زندگی دا، انہاں دی سیرت دا، انہاں دی وفات دا ذکر کیتا جائے، کیویں انہاں نے دنیا تے چالا کردار اپنا پیش کیتا، اپنی سیرت نو پیش کیتا، اپنی اسلام دی خاطر وقت دین والے، جسم دے نذرانے پیش کرن والے ایک ایسے لوگ سن، اللہ دی قسم ہے اگر اسی صحابہ دی سیرت پڑھ کے سن کے عمل کریے، اے ہوئی رستہ اہدنا الصراط المستقیم دا ہے، صحابہ سارے عظمت والے جنتی لوگ نے، بڑی محبت نال ادب نال ذرا اے صحابی دا ذکر سنیا جے محبت نال، میری دعا ہے اللہ میں جناب دا ذکر کرنا چاہنا، اللہ سانو بھی اسی طرح دین اسلام دا شوق پیدا فرما دے وے، سانو اسی والے کمرے اندر پلیٹ تے رکھ کے دین ملیا ہے، وہ لوگوں جنہ دین اسلام دی خاطر اپنیاں جانا دیتیاں، ایک نبی دا غلام کہن لگا اللہ دے نبی میرا دل کر دے میں دین دی خاطر وقت دیاں اپنی جان دیاں، تے جدوں دین دی خاطر جان دے کے میں شہید ہو کے گردا ہواں تے میں گراں تے میرا سارا تواڈے قدماں دے اندر آ جائے، تواڈے قدماں اندر میری جان نکل جائے، گلستان میں جا کے میں ہر پھول کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جا تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے، اور لوگوں انہاں دین دی خاطر جانا دیتیاں، 1400 سال گزر گئے، اج بھی ممبر و محراب تو انہاں دی عظمت دے ترانے گاندے رواں گے، انہاں
دی عظمت بیان ہو رہی ہے. حضرت بلال سننا برا تذکرہ انہاں دا. عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا. رب دا قرآن اس بات دا ذکر کر رہا ہے. میرے ویرا فرمایا او دین والے لوگ او جنہ میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھیا او دین اسلام نو شروعات دے اندر منیا. انہاں دے اندر ایک صحابی دا ذکر بھی آندا ہے. او لوگو ایک اونے انہوں مؤذن مصطفیٰ کیا جاندا ہے. او لوگو ایک اونے نبی دا بانگا بلال. او لوگو ایک اونے جن اسلام دی خاطر میرے ابیر اپنے جسم تے تکلیفاں میں برداشت کیتیاں نے. او لوگو ایک اونے او جنہ نال میرے پیغمبر محبت کرن او جڑا میرے نبی نال پیار کر داوے. او لوگو ایک اون بلال میرے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے رب نے قرآن نازل فرمایا. آکھیا ان الذین قالوا ربنا اللہ. فرمایا او لوگ بے شک ان الذین او لوگ جنہ آکھیا قالو اور جنہ کہہ دیتا ربنا اللہ ساڈا رب اللہ. اور جدو اونا نے اے نعرہ لایا وینا کہ ربنا اللہ ساڈا رب کائنات دا بادشاہ کلائے. فرمایا ثم استقاموا پھر اس بات دے اوپر ڈٹ گئے اس بات دے اوپر پختہ ہو گئے. ثم استقاموا فرمایا اس گل تے جدوں ڈٹ گئے نے تتنزل علیہم الملائکۃ. فرمایا اساں پھرنا انہاں تے اوپر فرشتیاں دا نزول کر دیتا زمین تے انہاں دی حفاظت واسطے. اگے رب دا قرآن تے ترجمہ سنیا نے. فرمایا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. فرمایا سا فرشتیاں نو انہاں دی مدد واسطے بھیج دیتا وے. اللہ تخافوا اے کسے کولوں بھی نہیں ڈر دے. انہاں دے دلاں دے اندر اگر ڈر ہے تے رب کریم دا ڈر. میرے ابیرا اے نوجوانو اے جڑے لوگ نے نا انہاں نو ہاتھ کڑیاں دا ڈر کوئی نہیں. اور جنہ آکھیا ربنا اللہ انہاں تختہ دار تے بھی اے ہوئی آکھیا ربنا اللہ. انہاں نے جیلاں دے اندر بھی اے ہوئی آکھیا ربنا اللہ. انہاں نے بڑیاں بڑیاں تکلیفاں دے اندر بھی اے نعرہ نہیں چھڑیا. انہاں نے تے مارا کھا کے بھی ربنا اللہ آکھیا. انہاں نے کھنجر کھا کے بھی ربنا اللہ آکھیا وے. انہاں لوگاں نے میرے ابیرا اپنی جانب دے نظرانے دے کے بھی اے ہوئی نعرہ لایا وے کہ رب ساڈا اللہ ہے. جیدہ رب اللہ بولے رب ساڈا آسمان دا اللہ وے تے ہے بھی او کلا وے. میرے ابیرا توجہ کرنا درا میرے آقا فرمان دینے انہاں نو ڈر کوئی نہیں. اللہ تخافو فرمایا انہاں نو کوئی ڈر نہیں دے. انہاں واسطے اللہ فرمان دینے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ. فرمایا اسی خوشخبریاں دتیاں نے اے جنتی لوگ نے اور جنت دے اندر ہمیشہ رہن گے. اور لوگو توجہ پھر دوسرا مقام سنیا نے. فرمایا اللہ دا قرآن والا نبلونکم بشیء من الخوف. فرمایا جڑے مومن لوگ نے بشیء من الخوف والانفس والثمرات. میرے ابیرا فرمایا اے ڈر تے رب کولوں نے انہاں تے ازمائش
خواہشاں بھی آ جاون اے صبر کر دینے رب دی رضا تے راضی رہندے نے میرے ابیراؤ اس آیت دے اندر اللہ نے میرے پیغمبر دے صحابہ دا ذکر فرمایا لوگو توجہ کرنا میرے آقا علیہ السلام دا غلام نکلے آوے حضرت ابو بکر فرمان دینے فرمایا بلال نے تیرا نام بلال کہن لگے ہاں غلام امیہ بن خلف دا نام مکے دا کافر سردار میں او دا غلام فرمایا آمین آمد لال آمین آمد در یتیم نو پوکھتے پیاس لگی ہوئی نا تھوڑا جیا دودھ مل جاوے حضرت بلال کلمہ نہیں پڑھیا اے مسلمانوں فرمان دینے جڑا میرا مالک ہے نا امیہ میں او دیاں بکریاں چرانا وا مینوں بکریاں چرام دی اجازت دودھ ویچن دی اجازت کوئی نہیں میں اپنے مالک دے خلاف نہیں چل سکدا ابو بکر فرمان دینے میرے مصطفیٰ علیہ السلام بھی آ جام دینے میرے آقا فرمان دینے ابو بکر کی گل فرمایا سونے اے آمدہ کہ منو چرام دی اجازت بکری آمدہ دودھ ویچم دی اجازت کوئی نے تے میرے مصطفیٰ نے آکھیا اے وزوہا دے مکھرے والے نبی دیاں اے گلہ نکلیاں نے تے بلال دے دل دے اندر لگیاں نے میرے ابیرہ میرے مصطفیٰ اپنی مرضی نال نہیں جے بول دے کائنات دے رب دی مرضی نال بول دینے اے جدے لباں اتے رب بول دائے او سونا رحمت موتی رول دائے او جدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا میرے ابیرہ کا فرمان دینے اے بلال حبشی تیرا نام ہے او بکری دینا جڑی لچار دودھ نہیں دے سکتی حضرت بلال فرمان دینے ایک بکری ہے وے او دودھ نہیں دین دی لاگر لچار میرے نبی علیہ السلام نے اس بکری دے انج اوپر ہاتھ پھیریا آقا فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم اور جڑی دودھ نہیں دے سکتی فرمایا میرے نبی نے انج اللہ دا نام لے آوے تے بکری دے تھنا دے اندر دودھ چل رہے آوے میرے ابیرہ مسلمانوں جیڑے بھی کام دا آغاز کرنا میں پہلا بسم اللہ پڑھیا کر اللہ دے نام تو شروع کریا کر کھانا کھاوے تے بسم اللہ پڑھ کے کھایا کر جدوں دکان کھولیں تے بسم اللہ پڑھ کے کھولیا کر اور جدوں نکل جاویں کروں بسم اللہ پڑھ کے نکلیا کر جدوں تو ہر کام دے اندر بسم اللہ پڑھے گا اللہ دا نام لویں گا کدے بھی تیرا کام جلدی ہوئے گا کدی بھی تیرا کام رستے اندر نہیں روے گا ہر کام اندر اللہ دا نام لیا کر ہر کام اندر بسم اللہ پڑھیا کر انج میرے آقا نے ہاتھ پھیرے آوے تے ادھروں بکری دے تھنا دے اندر دودھ آیا وے تے بلال دے دل اندر ایمان آ رہے آوے انہیں موجزہ وکھیا تے میرے مصطفیٰ نے دودھ چویا وے تے پہلے غلام بلال نو پھیلایا وے پھر ابو بکر پیتا تے میرے نبی نے پیتا وے اے سیرت ہووے تے انج دی ہووے کردار ہووے تے میرے نبی جیسا ہووے اے بلال نے جدوں اے موجزہ وکھیا وے میرے آقا علیہ السلام نا چاند صحابہ نو درس دیا کر دے تے بلال لوک کے میرے نبی نو وکھیا کر دا 3 دن گزرے نے تے بلال چل دا میرے مصطفیٰ دے کول آیا وے اے نوجوانوں جنوں میرا رب چاہوے ہدایت دے وے ہدایت کسے نبی دے ہاتھ اندر نہیں رے ہدایت کسے ولی دے ہاتھ اندر نہیں رے ہدایت کسے بڑے تو بڑے عالم دین دے ہاتھ اندر نہیں رے ہدایت میرے سونے رب دے ہاتھ دے اندر اللہ جنوں چاہوے میرے ابیرہ ہدایت عطا فرما دے وے میرے ابیرہ میرے نبی دے کول آئے نے آکے آمدے نے
سونے میں تہاڈا معجزہ ویکھیا وے اس تو بعد ہن میرا دل ہی نہیں لگدا میرے نبی نے کلمہ پڑھایا بلال نو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھ کے بلال مسلمان ہو جاندے نے اے مسلمان تو ہون تو بعد نہ بلال نکلے نے 360 بت نے مکے دے اندر اینا دے اندر جڑا سب تو بڑا بوتے میرے ابیرا او دے سامنے کھڑے ہو کے او دے اوپر تھوک پھینک کے آمدے نے اللہ احد اللہ سب تو بڑا اللہ ایک ہی ہے اے جڑے بت نے ایک کچھ نہیں کر سکتے ابو جال کافر نے ویکھیا وے اے امیہ دا غلام ساڈے رب دے اوتے پیا تھوکدا وے اے جلدی نال آیا تے امیہ نو بلایا گیا تے امیہ آ کے سامنے کھڑا ہویا ابو جال کہندا انہیں تھکیا بت دے اوپر امیہ کہندا وے تو میرا غلام ایک ہی حرکت کیتی آکھیا میں غلام ضرور میں نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آج تو بعد میرا اعلان اے ہوئی ہے آج تو بعد میرا پیغام اے ہوئی ہے کہ میں ہن ساری زندگی مرن تک اے ہوئی کہاں اللہ احد اللہ کلاوے اے نوجوانوں اے تیرے دل دی آواز ہونی چاہی دیئے اللہ احد اللہ ایک ہی ہے اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں رہے اللہ دی قسم میں اپنے جمعے نو 4 چان نہیں جلانا چاہتا ہوں ہاتھ بن کے میں پیغام دینا اے نماز اندر کہنا میں ایاک نعبد و ایاک نستعین اللہ میں تیری عبادت کرنا تے تیرے کولوں ہی مدد مانگنا تے نوجوانہ نماز پڑھ کے جا کے کہیں یا علی مدد یا گوش پاک مدد تے فلاں لوگاں دے کولوں سوال کریں نانا میرا ویر میں امن دا دائیاں فرقہ بریت نال میرا کوئی تعلق نہیں دے اسی مسلمان اللہ دی قسم جس بندے دے دل اندر اللہ پاک دی وحدانیت نہیں جے ہوندی اس بندے دی نمازاں دا کوئی فائدہ نہیں دے اے سجدہ رب نو بھی کرے سجدہ درباراں تے بھی کرے جتھے مزار ویکھے جھک جاوے جتھے پیر ویکھے جھک جاوے نانا رب نے دل ایک بنایا ادھے اندر مصطفیٰ نو وسانا میں اللہ نے سار ایک بنایا انہوں صرف رب دے سامنے جھکانا میں جڑا بندہ دنا ہوندا جے جڑا بندہ سمجھدار ہوندا جے او کدے بھی غیر اللہ دے سامنے سار نہیں جے جھکاندا ادھے دل دی ایک ہی گل ہے کہ یار سار صرف رب دے سامنے جھکانا میں تے اے جڑا امیہ غلام امیہ آیا تے پتہ کی آندہ میں سنیا تو مسلمان ہو گیا میں تے حضرت بلال فرمان دینے رضی اللہ تعالی عنہ آندے نے ہاں میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا میرے ابیرہ تے امیہ دی گل سنیا نے اے کہندہ امیہ تینو مول لے آیا میں ویلے نکمے نو اناج کھوایا میں پڑھ لے آئی کلمہ تو پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا میرے ابیرہ تے بلال کہنے نے اے پوج پوج بہت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر رب دا دولت وحدت دی پا لئی پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا رضی اللہ تعالی عنہ نام محمد والا کال جے ٹھار دا حضرات توجہ کرنا دارا امیہ نے پکڑے آوے تے بال دی ریت دے اوپر حضرت بلال نو لٹا دیتا گیا وے حضرت ابو بکر نے ویکھیا میرے ابیرا بلال جیڑا وے
گل دی ریت کہہ رہا اللہ احد۔ اے مسلمانوں جڑا بندہ دین اسلام دا پکا دائی ہوندا جے او دے تے ازمائشاں وی آیا کر دیاں نے، او دے تے تکلیفاں وی آیا کر دیاں نے۔ میرے ابیرا حضرت بلال اللہ احد دا نعرہ ابو بکر نے ویکھیا وے تے میرے نبی دے کول آ کے ابو بکر رو رہے نے، آکھیا سونیا او جڑا کالے رنگ دا حبشے دا غلام سی نا امیہ نو پتہ چلیا او نو بڑا پیا مار داوے۔ اللہ دے نبی جی میرے کولوں او دا رونا ویکھیا نہیں جاندا، او تختہ دار تے گل دی ریت تے لیٹ کے کہہ رہا اللہ احد۔ میرے ابیرا توجہ کرنا درا، اے ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال، میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے۔ فرمایا ابو بکر میرے آقا فرماندے نے جا کے کمی کلمہ ذرا آستہ پڑھ لیا کر۔ حضرت بلال فرماندے نے سونے اگر کلمہ آستہ ہی پڑھنا سی تے اچھی آواز نال پڑھن دیاں عادتاں نہ پاندے۔ میرے ابیرا توجہ کرنا دارا، حضرت بلال ظلم ہو رہا وے، ازمائشاں پریشانیاں دے پہاڑ توڑ دیتے گئے نے۔ اور نوجوانوں بلال دا کسے زمین دا جھگڑا نہیں رے، کسے جائیداد دا جھگڑا نہیں رے، بلال دا ایک گل تو سارا زمانہ مخالف ہے۔ بلال کہندا وے ساری کائنات نو پالن والا رب کریم ہے، اے دنیا دا نظام چلان والا اللہ ہے، رزق دین والا اللہ وے، اولاداں دین والا اللہ وے، اے پوری دنیا دا مکھی دا پڑ بھی بنان والا اللہ ہے، اے رات نو دن دے اندر تبدیل کرن والا اللہ ہے، اے دن نو راتاں دے اندر تبدیل کرن والا اللہ وے، تیرے دل نو سانس عطا کرن والا اللہ، تیرے دل دیاں ترکناں نو چلان والا اللہ وے، پانیاں دے اندر مچھلیاں نو رزق دین والا اللہ وے، اے تتلیاں دے اتے پرنٹ بنان والا اللہ ہے، اے کوئل نو سونی آواز عطا کرن والا اللہ وے، ماں دے پیٹ اندر ساری زندگی رزق دین والا اللہ وے۔ میرے ابیرا توجہ میں محبت دی گل سناواں، اے بلال کس علاقے چوں آیا وے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، کعبے اوپر اذان تک لے۔ حضرت بلال ساڈا ایمان تے چند پیسیاں دے اندر ڈول جاندا وے، اے بلال دا ایمان سنیا جے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، اے چلدا کون اے ہور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، او چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کین کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، میں کلمہ نہیں چھڑنا بلال کے آ، تسی ویکھ لو اپنا ٹل لا کے، رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا اے، ہر سونی صورت تے دل لا کے، حبشوں آئی شان
تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے چلتا کون اے ہور پیا تور دائی او زمین اتے جنتم دے وچ شور پیا جنتم دے وچ شور پیا حضرت بلال سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت بلال نبی پاک علیہ السلام فرماندے نے میں آسمان تے گیا جنت دے اندر کسے دے چلن دی آواز آ رہی ہے نبی علیہ السلام فرماندے نے جبریل کون ہے جڑا جنت دے اندر پیا چلدا ہے نبی پاک علیہ السلام نو حضرت جبریل فرمان لگے سونیا کوئی نہیں پیا چلدا اے تہاڈا بانگا بلال ہے چلدا عرب دی زمین اتے وے پتہ نہیں کیڑے عمل کردا ہے اللہ نے او دی آواز جنت دے اندر پہنچا دی میرے پیغمبر واپس آئے نا تو نبی علیہ السلام نے بلایا حضرت بلال نو فرمایا بلال کیڑے عمل کرنا ہے حضرت بلال فرماندے اللہ دے رسول میری دو ایک عادت بڑی ہے میں اللہ نو راضی کرنے واسطے جدوں میں مسجد اندر آنا دو رکعتاں میں ضرور پڑھنا وضو کر کے ایک تے فرضی نماز ہے ایک ویسے ہی دو رکعتاں میں نفل پڑھنا وا نبی علیہ السلام نے فرمایا تیرے اس عمل دی وجہ تو چلنا زمین اتے ہے اللہ نے تیرے چلن دی آواز عرش بریر تے پہنچا دیتی ہے اے بلال حبشی سنے آپ دے درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا رب دا قرآن اعلان کر رہا وے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون فرمایا جنہ اللہ دے واسطے اپنیاں جانم دتیاں نے اور جنہ لوگاں نے دین اسلام تے پختہ رہے نے فرمایا اللہ دا وعدہ تو ادون وعدہ ہے میں جنت نہ لوگم دے نام کر دیواں میرے عبدیرہ اے چند حدیثاں سنے آجے میرے آقا فرمان دینے فرمایا جیڑا بلال نا بلال کل قیامت دا دن ہوئے گا نوجوانوں اے حدیث سنے آجے درہ آقا فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا تے بلال ایک سواری تے سوار ہوئے گا میرے عبدیرہ بلال سواری تے سوار ہوئے گا اور جتنے بھی مؤذن نے دنیا تے اذان دین والے اذان پڑھن والے فرمایا اے سارے بلال دے پیچھے پیچھے ہونگے قیامت دا دن ہوئے گا میرے عبیرہ ایک اور حدیث سنے آمدے تیسری نوجوانوں میرے آقا فرمان دینے جیڑا بندہ 40 دن فجر دی اذان پڑھ داوے 40 دن دے اندر ناگا کوئی نہیں پاندا پورے 40 دن فجر دی مسجد دے اندر اذان پڑھ داوے میرے آقا فرمان دینے ایک قافلہ قیامت نو نکلے گا اور نام دیاں گردنا لمبیاں ہون گیاں اور نام دا سردار بلال ہوئے گا 40 دن مسجد دے اندر بلا ناگا اذان پڑھن والا بلال دے چنڈے دے پیچھے ہوئے گا بلال دے پیچھے پیچھے چلدا ہوئے گا نوجوانوں ساری رات ہینڈ فری لا کے موبائل دا استعمال کرنے والے ساری رات انڈیا دیاں موویاں ویکھ کے گزارن والے ساری رات گانے دیاں محفلاں ساری رات شراب دیاں محفلاں ساری رات ولوگ ویکھ دیاں تیری گزر جام دیئے ساری رات ساڑھے ایسا پاکستان
حرام دے بہودا لوگاں نو ویکھ کے گزارن والیا ساری ساری رات ٹک ٹوک تے رہ کے اور جدوں فجر دی اذان ہوندی ہے تے ساڈے نوجوان سو جاندے نے ایمان والا اوہی ہوندا وے اذان سندا تے مسجد دے اندر آ جاندا وے آقا فرماندے نے 40 دن جیڑا فجر دی اذان پڑھدا وے بلال دے پیچھے ہوے گا کام اوکھا کوئی نہیں ایمان ہونا چاہیدا وے میرے ابیرا توجہ کرنا دارا حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر آئے نے آکھیا امیہ غلام تھے ظلم کرنا میں امیہ پیسے لے لے تے بلال نو آزاد کر دے میرے ابیرا توجہ کرنا دارا تے اے جڑا امیہ وے پتہ کی آندہ وے آندہ جے بلال نو لے جانا ہے تیرے کول ایک مستاش غلام ہے اور سفید رنگ دا یمن دے علاقے دا رہن والا او غلام دے دے تے 40 ہوکیاں چاندی تے سونا دے دے بلال نو آزاد کرا کے لے جاؤ حضرت ابو بکر فرمان دینے امیہ تیرا میرا سودا اج طے ہو گیا وے حضرت ابو بکر آئے نے اور مستاش غلام چٹے رنگ دا غلام لے کے آئے نے اور سونا تے چاندی لے کے امیہ دے سامنے کھڑے ہو جاندے نے میرے ابیرا امیہ پتہ کی آندہ میں تے سمجھیا سی ابو بکر تجارت بڑی کر داوے ابو بکر علم والا ابو بکر فہم و فراست دا مالک آج منو پتہ چلے آوے تینو سودا کرن دا بال کوئی نہیں تینو سودا کرنا نہیں ہوندہ اے سفید غلام لے کے آیا میں اے سونا چاندی تے بدلے اندر کالا بلال حبشی ابو بکر فرمان دینے آکھیا تینو پتہ کوئی نہیں اور میں یمن دیاں ساریاں بادشاہیاں تو اگر زیادہ قیمت بلال حبشی دے دل دی قیمت اور تو سفید رنگ وینا میں اسی تے بلال دا دل وکھیا وے اور تو سفید غلام نو وکھیا اساں تے بلال دے دل دیاں محبتاں وکھیاں نے میرے ابیرا تے بابا جی ترجمہ کر گئے جب بلال نو لے کے ابو بکر نکلے نے ہو آزاد ٹوریا بلال حبشی ہو آزاد ٹوریا بلال حبشی کر سودا امیہ غرور کیتا چٹا دے چلیو اے کالا لے چلیو اے چٹا دے چلیو اے کالا لے چلیو تیری عقل نہ ذرا بھی شعور کیتا تے پرت جواب دیتا صدیق اکبر پرت جواب دیتا صدیق اکبر توجہ کرنا پرت جواب دیتا صدیق اکبر اسا حق دارا دستور کیتا وچوں کالا اتوں چٹا اسا تک بومیوں دور کیتا تے وچوں چٹا اتوں کالا انو کملی والے منظور کیتا حضرت بلال ذرا کبو رضی اللہ تعالی عنہ آزاد ہوئے نا کہ نبی پاک علیہ السلام دے سامنے بلال فرمان دینے سونے ہون کی حکم ہے میں آزاد ہو گیا ماں تے میرے نبی نے پتہ کیا کیا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا فرمایا بلال گل سن لے آج تو بعد میں تینوں اپنا مؤذن
حسن بنا لگا وا میرے ابیرا توجہ کرنا داراؤ میرے پیغمبر دا ایک غلام عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ نو غلام میرے نبی دا اے بلال آزاد ہویا وے اجے دین اسلام دی شروعات میرے ابیرا تے سارے صحابہ بیٹھے نے آقا فرماندے نے صحابہ اے جدوں نماز دا ٹائم ہوندا وے دسو کی کریے اے مسلماناں نو کیویں نماز دی دعوت دئیے حضرت عمر فرماندے نے سونیا اللہ دے نبی دی تسی اس طرح کرو ایک آگ نو جلا دیتا جاوے اور لوگ ویکھ کے آ جاون گے میرے ابیرا رائے ہو رہی ہے نا حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دی میرے ماں باپ تواڈے تے قربان ہو جاون سونیا میں اجازت لینا چاہنا بولن دی آقا فرماندے نے عبید اللہ بولنا فرمایا سونیا میں رات سو گیا میں خواب ایک خواب ویکھیا وے اللہ دے نبی جی میں خواب ویکھیا وے ایک پہاڑ نا تے پہاڑ دے اوپر ایک اللہ دا مقرر فرشتہ اے لفظ پیا پڑھدا سی اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حیا علی الصلاۃ میرے ابیرا فرمایا بلال نو بلایا جاوے تے میرے نبی فرماندے نے عبداللہ اے جڑا کلمہ رب نے تینو خواب دے اندر دکھایا وے اے جڑے لفظ نے نا اے بلال نو سنانے شروع کر دے بلال نو سکھا دے اے لفظ میرے ابیرا بلال نے جدو اے سارے لفظ سکھے نے تے میرے نبی علیہ السلام نے بلایا وے تے بلال میرے مصطفیٰ نو ویکھیا اے نوجوانوں مسلمانوں اے سمندری دے رہن والے ہو اے آخری پیغام میرے دل درد دل والا سنیا نے اے جو بلال سامنے میرے نبی نے بلایا وے تے بلال میرے پیغمبر دے سامنے بیٹھ گئے نے تے بیٹھ کے اکھاں دے اندر آنسو آندیاں جڑیاں آکھیا سونیا میں ایک غلام انہیں پیسے امیہ نو دے کے منو خریدے آجے اللہ دے پیغمبر میرا رنگ بھی کالا وے اللہ دے نبی دی میں تواڈے نال اپنی جان تو زیادہ محبت کرنا وا اللہ دے پیغمبر کیوں بلایا جے فرمایا بلال اذان دے الفاظ سکھ لینے آکھیا سونیا تواڈا حکم سکھ لینے اے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو آکھیا تواڈا حکم ہے میں الفاظ اذان والے سکھ لینے فرمایا بلال گل سننا اے چل میرے نال نکلیے اے بیت اللہ دی چھت دے اتے چڑھ جاؤ تے بلال چڑھ کے اذان پڑھ دے اے جڑے لفظ تینوں یاد کروائے گے نے اے بلال فرماندے نے سونیا اے بیت اللہ دی چھت تے تھے تے بڑے بڑے کافر نے نا اللہ دے نبی جی میں کہ میں بیت اللہ دے اوپر چڑھا میرے آقا فرماندے نے تینوں میرا حکم ہے اج بلال بیت اللہ دی اے چھت دے اوپر چڑھے نے سجے بیندے نے تے سوچ دے نے آمدے نے اے اوئی جگہ وے جتھے بچے منو کریشیا کر دے سن اے خبے بیندے نے اے اوئی جگہ وے جتھے منو امیہ ریتے اوپر لٹا کے میرے جسم تے کورے مار دارے آوے اے سجے کبے بیکھے آوے تے آسمان نامل بلال کہندے نے اللہ جنو چاہویں عزت عطا کر دے میں اے نوجوانوں ہزارہ مخالف ہوونا اور جدو میرا رحمان عزت دین تے آمدارے اور جدو میرا بادشاہ عزت دے تاج پہنام دارے ہزارہ دیاں مخالفتاں ایک پاسے رہ جام دیاں نے تے میرا اللہ عزت عطا فرما دین دارے اے کروڑا مخالف ہومن اے کروڑا جام دے دشمن ہومن جے میرا رب نام مارنا چاہوے
تے کوئی دنیا دی طاقت مار نہیں جے سکدی آسمان تو ڈگ کے نہیں مردا اوے بوٹا جس دے رزق دا ہریا ہووے اوے دریا بھی اسنو ڈوبدا نہیں ہاتھ جس دا اللہ نے پھریا ہووے اوے کھنجر لاکھ بجن پاویں 10 بجن نہیں مردا جے ربو نہ مریا ہووے اللہ بڑے بڑے فقیرانوں عزتاں دین تے قادر جے اللہ گلی دے ککھانوں میں عزتاں عطا کر دیندا جے اللہ بڑے بڑے غرور کرن والیاں گلیاں دے ککھاں دے اندر رول کے رکھ دیندا جے میرے ابیرا اے ساڈا نوجوانوں ساڈا غرور تے بندا بھی کوئی نہیں نا اسی کیاں ایک نطفے جو رب نے پیدا کیتا وے اسی کیوں آکڑ کے چلیے رب دل بند کر دے وے دنیا دی طاقت مل کے دل دیاں ترکنا نہیں جے دے سکدیاں رب سانس بند کر دے وے پوری دنیا مل کے سانس روا نہیں جے کر سکدی ایسی تے کادیا غرور کریے رب گلا بند کر دے وے تے کوئی دنیا دی طاقت چلا نہیں جے سکدی اللہ عزت دے وے اللہ غرور تکبر تو بھی محفوظ کر دے وے اللہ عزت دے وے اللہ دل دے اندر عاجزی بھی پیدا کر دے وے میں بڑے بڑے لوگانوں ویکھیا وے کسے نال سلام لینا بھی صحیح نہیں جے سمجھ دے اللہ عزت دے دے وے سب نو حقیر سمجھنا شروع کر دیندے نے اللہ پیسہ دے دے وے سائیکل والے نو مذاق کرنا شروع کر دیندے نے میرے ابیرا اللہ عزت دے وے تے رب دا شکر ادا کریا کرنا رب دے بندیاں نو اپنی مجلساں دے اندر ذلیل نہ کریا کرنا میرے ابیرا بلال کعبہ پاک دے اوپر چڑھے نے تے بلال نے اذان شروع کر دیتی ہے نا اللہ اکبر اللہ اکبر اے سارے کافر کٹھے ہو جاندے نے اوے ویکھو غلام کعبے دی چھت تے چڑھ کے اللہ اکبر دے نعرے پہ لاندا وے حضرت بلال نے اذان پڑھیے اوے سارے کافر کھڑے ہو جاندے نے لوگوں بلال حبشی رضی اللہ تعالی عنہ اذان پڑھیے میرے آقا فرماندے نے اوے کوئی قریب نہ آوے بلال نو کعبے دی چھت تے میں چرایا محمد نے کوئی بلال دے قریب بھی نہ آوے بلال اذان پڑھیے میرے نبی نے نماز پڑھیے نا میرے آقا فرماندے نے بلال جدوں تک دین رہے گا جدوں تک تیری زندگی رہے گی اے بلال اذان پڑھے گا اور لوگوں میرے نبی نو ایمان اینا پسند آیا وے اللہ نو بلال اینا چنگا لگا وے اللہ نے بال دے گولیاں تو اٹھا کے بلال نو مؤذن مصطفیٰ بنا دیتا وے اور لوگوں پھر ایک ایسا بھی دن آیا میرے پیغمبر دی وفات تو بعد بلال مدینے دیاں گلیاں دے اندر رول دا پھر داوے میرے پیغمبر نو لب دا پھر داوے اور مسلمانوں اور جدے نال محبتاں ہومن اور جدے نال لوگاں نے سفر کیتے ہومن اور جدے نال پیار دیاں چاند گلہ ہوندیاں نے اونا دیاں جدائیاں میں پریشان کر دیندیاں نے اونا دیاں جدائیاں میں برداشت نہیں جے ہوندیاں شام پئیتے ڈگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آئے یار محمد جنانو موت آن لے جائے میرے ابیرا بلال نے مدینہ چھڑے آوے تے حبشے وال پہ جان دینے ابو بکر فرمان دینے بلال نا جامی نبی پاک ٹھور گے نے اذان سنائیں گا تے نبی محمد دی یاد تازہ ہو جاوے گی بلال فرمان دینے اذان دا منو نا آکھے آجے اور جدوں میں اذان پڑھنا سا اشہدو انہ محمد دے لفظ دے سن اور میرے سامنے وضوحا دا چہرہ
مسکرا رہا ہوندا سی ہن جے نظر نہ آیا میں اگلے لفظ پڑھ نہیں سکاں گا اے بلال مدینہ چھڈیا او لوگو ایک وقت ایسا آیا حضرت بلال حبشی 642 عیسوی دے اندر بخار ہویا وے میرے ابیراں تے بلال دی روح پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون 62 سال زندگی پائی ہے بلال نے میرے نبی دی محبت اندر اللہ نے جنت دیاں زمان تامی دیتیاں نے اللہ پاک نے نبی دا حبدار بنا دیتا وے آج دمشق دے علاقے اندر ایک شہر دا نام ہے باب صغیر نام دا شہر ہے اوتھے نبی دا بانگا بلال لیٹے آوے اللہ جتھے لیٹے ہے بلال دی قبر نو نور نال منور فرما دے وے او لوگو اے لوگ اونے جنہ میرے مصطفیٰ دی خاطر اپنی تن من دیاں لیڑا اتروا دیتیاں جنہ میرے نبی دی خاطر اپنا مال بھی پیش کیتا ہے اپنے جسم تے ٹکرے کروا لے حضرت عمر بن خطاب میرے نبی دا غلام مسجد نبوی اندر بیٹھا اور بلال لیٹے نے حضرت عمر نے کمر تے ہاتھ رکھیا تے ویکھیا بلال دے جسم اندر ٹوئے نے جو عمر نے ہاتھ رکھیا آکھیا بلال ایک کی وجہ ہے فرمایا عمر جدوں میں کلمہ پڑھیا تے میرا جڑا سردار امیہ مینوں کولیاں تے لٹایا کردا آج بھی میرے جسم اندر اے نشان نے میں اسلام دی آبیاری واسطے اپنی جان تک پیش کرم دا ارادہ کر لیا اور نوجوانوں کل دا دن گزریا آزادی دا کیڑا غلام جڑا پاکستان دے اندر نہیں ہویا کیڑا علاقہ جدے اندر سونگ دیاں آوازاں نہیں چلیاں کیڑا علاقہ جدے اندر باجے نہیں بجے کیڑا علاقہ جدے اندر نمازیاں نو پریشان نہیں کیتا گیا اور آزادی دا مطلب اے نہیں اونا صحابہ دی زندگی ویکھیا کر جنہ اسلام میں دین دی خاطر اپنے جسم نو کٹوایا جنہ سولی تے چر کے دین دی حفاظت کیتی ہے جنہ نے کربلا دے میدان اندر دین دی خاطر گردنا کٹوائیاں اور جنہ لوگاں نے والد انگاریاں تے خوئی آکھیا اللہ احد اللہ تو علاوہ کوئی نہیں جے مشکل کشا اللہ کلا ہے رب تو علاوہ کوئی نہیں جے عزتاں دین والا آج آزادی دے موقع تے سانو چاہیدہ رب دا شکر ادا کیتا جائے اسی باجے بجام دے پھرنے ہیں اتنے جاہل لوگ ساڑے ملک کے پاکستان اندر پائے جان دینے لوگوں آزادی دا مطلب اے ہے کہ رب دا شکر ادا کیتا جائے میرے نبی کافران تو آزاد ہو کے بیت اللہ دے اندر آ کے روم دے رہے تے تو بازار اندر جا کے باجے بجام دا پھر دائیں اور پاکستان دا جھنڈا بنا کے کیک دے اوپر کیک کٹیا جاندہ ہے لوگوں آزادی دا مطلب ہے رب تعالیٰ دے سامنے آ کے جھک جانا اللہ تیرا شکر ہے تو آزادی عطا فرمائی ہے اے لوگاں دیاں اور اے جڑے لوگ نے انہاں دیاں جہالتاں اللہ ختم فرما دے وے اللہ زندہ رکھے دین اسلام تے ساڈا خاتمہ ہووے اللہ دین اسلام تے ساڈا خاتمہ فرما دے وے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین